جنہ دے ماں پیو ٹر ونن انہاں دھیاں دے پیکے مک جاندے نے سیاں نال میں کھیڈن گئیاں بھج پیاں سب ونگاں ماں ہوندی تے ہور چڑھان دی باپ کولوں کیویں منگاں باپ مرے سر ننگا ہووے برا مرن کنڈ خالی ماما باجی محمد بخیشا تے کون کرے رکھے والی لالا گل نوادی دعا واسطے آن والے ہو سنیو بھائی بھائیاں دے درد ونڈاؤں دے یارو بھائی بھائیاں دیاں باواں باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھڈیاں شاماں پر ٹر جاون جد باپ پیارے وطنوں چکی مہارا اجڑی حویلی نظری آوے اوے کنڈ دیتی جد یارا اج پتراں کول پوچھنا بھتیجیاں کول بھانجیاں کول داماداں کول سنگیاں کول پوچھنا کہندے مولوی صاحب ساریاں گلاں ٹھیک نے پر لالا گل نواز کوئی نہیں اوے ٹر جاون جد سجن پیارے وطنوں چکی مہارا اجڑی حویلی نظری آوے کنڈ دیتی جد یاراں عیداں تے شبراتاں آیاں سب لوگ گھرانوں آئے پر او مڑ کے نہیں آئے محمد جڑے ہتھی آپ دفنائے حضرت بابا فریدہ کسے مبارک دیتی جوان نے بابا مبارک کو بھی عید نہ چڑھ گیا سویرے عید خوشی ہے بابا رو پیا کئی بابیاں دی اکھاں چو آنسو نے بابا رو پیا جوان کہندے بابا خوشی دی خبر دیتی ہے روندا کیوں ہے بابا کہندے بچیا تیری خبر سن گی دیئے پر میرا رونا تو نہیں سمجھیا روندا تاں پیا ماں کے عید آئی پر میڈا مائی نہیں آیا لوگو خیر تھی وے او دے دم دی لوکاں پائیاں زری تے پچھا کہوں میری کسے چیز تے نظر نہیں جمدی اے خوشیاں والے عید مناون تے میں رات گزاری غم دی غلام فریدہ باجو سونے سجن دے میری عید نہیں ہو کسے کہوں دی